دوہڑا اے۔ آہندا اے کہ جیویں رب فرمایا اے زندگی نوں، اونج قمر گزارنا چاہیدا۔ نت چم کے نام محمد دا، نت ہاں نوں ٹھارنا چاہیدا۔ تے بچے سر دتیاں سر دی پگ، سر دین توں وارنا چاہیدا۔ زندگی۔ جیہڑا بھونکے نبی دی عظمت تے، کتا ڈھونڈ کے مارنا چاہیدا۔ سبحان اللہ۔ آہندا اے کہ ایڈا ڈردا ہیں بدنامیاں توں، تے وت پہلے ہاں نئیں کرنی۔ اور نہ نی دعوے کرنے لجپالیاں دے، اچی فخر توں بانہہ نئیں کرنی۔ زندگی۔ کہ توں میسر نوں آزمائیں تاں ہا، او چا جند تیرے ناں نئیں کرنی، ایہہ تے دھوکا دتے کدی زہر وی دیندوں، میں قسم اے ناں نئیں کرنی۔ ماشاءاللہ۔ آہندا اے کہ بھیڑی حالت ویکھ کے نہ جھڑکیا کر، بھیڑا ہوندا ہر اک بندہ نئیں۔ جیویں پنج انگلیاں ہک جہیاں نئیں، ہر شخص وی اینج نکھندا نئیں۔ تے چنگے بھلے دی پہلے پرکھ چا کر، او کسے نوں اینج اکھیندا مندا نئیں۔ گل تن دے کپڑے گندے سہی، کردار تے میرا گندا نئیں۔ زندگی۔ آہندا اے کہ سونا بن کے وی ملن تے نئیں وسنا، جیہڑے سوچ دے گندے ہوون۔ چنگی سوچ دا بیلی لوڑدا ہوندا اے، دینہہ ٹھیک جا مندے ہوون۔ تے ڈھئی کدے نئیں شابس بد فطرے نوں، او بھاویں نیک وی دھندے ہوون۔ کدی پیو مشتاق پنیندے نئیں، چنگے خون دے بندے ہوون۔ آہندا اے کہ جمے پتر تے ہر اک امڑی دا کوئی چن ہوندا اے، کوئی تارا۔ اللہ ہر دی عمر دراز کرے، ہوندا ہر نوں بال پیارا۔ تے ایہہ وی حکمت اے زید، کوئی سکدا اے روز بیچارہ۔ ایہو نسل تے ہوندی اے زندگی وچ ماں پیو دے کان سہارا۔ زندگی۔ آہندا اے کہ وڈے دکھ ہوندے نیں اوہناں لگدیاں تے، جیہڑا اوکھ چوں کنڈ کر جاون۔ بھلا او کوئی سنگت دے قابل ہوندے نیں، جیہڑے نت احسان جتاون۔ تے چنگے سجن احسان جتاندے نئیں، او بھاواں گردن چا کٹواون۔ اوہناں قبر تے فاتحہ کی پڑھنا اے، جیہڑے جیوندیاں نظر نہ آون۔ آہندا اے کہ توں دل لگ گیا ہیں، تیری خاطر سانگے سوڑے تروڑنے پے گئے۔ او کیڈے پیار دے تحفے چائی ودا ہا، اوہا واپس موڑنے پے گئے۔ تے اس گل دا یوسف اندازہ نئیں، ہتھ کدے کدے جوڑنے پے گئے۔ ہک توں ای بندے سجن بناون لگیاں، کئی لگدے چھوڑنے پے گئے۔ آہندا اے کہ میری میت تے غربت ترکڑی تھیوی، متاں تینوں ملک چبلاوے۔ ہو سکدا اے کوئی میرا لگدا بن کے تینوں میت توں آن اٹھاوے۔ تے توں وارث بن میں میسن دی، او دوڑا جگ نوں شرم تے آوے۔ جیں جیں جیوندیاں میرا حال نہ پچھیا، میرے مرن تے او نہ آوے۔ زندگی۔ آہندا اے کہ دلا تیریاں سہ منیاں نیں، ہک میری من تے نئیں گھر سجناں دے جانا۔ جتھے کوئی نہ آکھے جی آیاں نوں، اس تھاں تے وت کے رہنا۔ تے میں ہنج ڈکداں توں پتھر ہو جا، او کڈھ گھر وچوں ہجر ٹکانا۔ ایہہ فخر وی نوں کدی یاد اوسیا، بندہ چون آ زید نمانا۔ زندگی، زندگی۔ آ جاؤ۔